نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين۔ حضرات گرامی، ذی وقار بزرگوں اور دوستوں، جو آیت مبارکہ خطبہ مسنون اندر پڑھی ہے، اس کی روشنی اندر چند منٹس چند ایک گزارشات تے توجہ کیجئے۔ گل سمجھ آ رہی ہے نا؟ پکی گل ہے؟ میں لگتا کو نہیں آ رہی، آندھی ہوندی تو میں گزارش کی تھی بھی تھوڑے تھوڑے قریب آ جاؤ، بچیاں سمجھ لئیے تو سیاںیاں نہیں سمجھی۔ اساں تو سنتے ہوندے سن سیانے جڑے نے سیاںیاں گلاں سمجھدے بھی نہیں تے کردے بھی نہیں، پر اج پتہ لگا بھی بچے جڑے وہ بھی سیانے نے۔ اللہ سارے نو سیانا کر دے۔ غور کیجئے، فرمایا لقد من اللہ علی المؤمنین، اللہ تبارک و تعالی فرماندے نے اساں احسان کیتا اہل ایمان تے، اذ بعث فیہم رسولا من انفسہم، اسی انہاں دی طرف انہاں دیاں جاناں درو رسول نو مبعوث کیتا ہے، یتلو علیہم آیاتہ، اور رسول اللہ دی آیات نو تلاوت کر دین، ویزکیہم، اور پھر لوگاں دا تزکیہ کر دین، ویعلمہم الکتاب والحکمہ، اور کتاب و حکمت دی تعلیم دین دین، وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، اس تو پہلے لوگ گمراہی اندر سن۔ یاد رکھیے اللہ تبارک و تعالیٰ دی ہر انسان تے بے شمار نعمتاں نے، اگر انسان شمار کرنا چاہے تو شمار کر سکتا نہیں ہے، اور بالخصوص مومنین تے اللہ تبارک و تعالیٰ دی بے شمار نعمتاں اندروں سب تو بڑی نعمت یہ ہے کہ اللہ تبارک و تعالیٰ نے عقیدہ توحید عطا کیتا ہے۔ یاد رکھیے عقیدہ توحید اللہ دی سب تو بڑی نعمت ہے۔ مستدرک حاکم اندر حدیث ہے، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تبارک و تعالی دنیا دا مال جس نو چاہن عطا فرما دین، لیکن اللہ تبارک و تعالی عقیدہ توحید دا فہم، عقیدہ توحید دی سمجھ، عقیدہ توحید دی معرفت اس بندے نو عطا فرماندے نے جس دے نال اللہ دی ذات پیار کر لے۔ گویا عقیدہ توحید اللہ دی سب تو بڑی نعمت ہے۔ اسی طرح پیغمبر دی سنت دا مل جانا، آپ علیہ السلام دی اطاعت اور اتباع دا راستہ مل جانا، یہ بھی اللہ دی بہت بڑی نعمت ہے۔ اس تو آگے بڑھیے قرآن پاک دی محبت دا نصیب ہو جانا، یہ بھی اللہ دی ایک نعمت ہے۔ اور پھر رمضان المبارک جیسے عظیم اور مقدس مہینے دا ساری زندگی اندر آ جانا، یہ بھی رب تعالیٰ دی نعمت ہے۔ اور اگر انسان اپنے وجود تے غور کرے تو بے شمار اللہ دی نعمتاں موجود نے۔ آنکھ اللہ دی نعمت ہے، زبان اللہ دی نعمت ہے، کان اللہ دی نعمت نے، دل دماغ اللہ دی نعمت ہے، صحت اور جناب علی عافیت اللہ دی نعمت ہے۔ اگر آنکھ دی نعمت دی قدر پوچھنی ہوئے اس نو پوچھئے جس کے پاس آنکھ نہیں ہے۔ اگر کان دی قدر پوچھنی ہوئے تو سماعت تو جو محروم ہے اس نو کان دی اور سماعت دی قدر پوچھئے۔ اگر جناب علی
کسی نو زبان دی قدر پوچھنی ہوئے، جڑا گونگا ہوئے اس نو زبان دی نعمت دی قدر پوچھئے۔ اس کا مطلب ہے اللہ تبارک و تعالیٰ دیاں انسان تے بے شمار نعمتاں نے، لیکن یاد رکھیے رب تعالیٰ نے انسان تے بے شمار نعمتاں کرنے دے باوجود بھی احسان نہیں جتلایا۔ حالانکہ رب دا احسان ہے، اس نے صحت عافیت دی ہے، اولاد دی ہے، یہ رب دی نعمت ہے، لیکن رب نے احسان نہیں جتلایا۔ کیڑیو عظیم نعمت ہے، کیڑیو پیاری نعمت ہے، کیڑیو معصوم نعمت ہے، کیڑیو معصوم ترین اور اعلیٰ ترین عرفہ ترین نعمت ہے جو رب نے خاص مومنین نو عطا کی ہے، اور پھر اس کا مومنین تے احسان کیا مطلقاً۔ اور نعمت ساری کائنات واسطے ہے، وما ارسلناک الا کافۃ للناس، انہاں دی رسالت پوری انسانیت واسطے ہے، لیکن اللہ تبارک و تعالیٰ نے خاص مومنین نو اس دا احسان دا ذکر کیتا ہے۔ قرآن فرمایا لقد من اللہ علی المؤمنین۔ بس جاگو انشاءاللہ، میں 3 بجے تک اپنا کوٹا پورا کرنا ہے۔ فرمایا لقد من اللہ علی المؤمنین، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ اللہ پاک فرماندے نے اسی مومنہ تے احسان کیتا ہوئے۔ اللہ جی بے شمار احسانات تسی مومنہ تے کیتے نے۔ کیڑا احسان ہے جدا تسی ذکر فرما رہے ہو؟ بے شمار نعمتاں عطا کیتیاں نے، لیکن تسا احسان نہیں جتلایا۔ کیڑی پاکیزہ معصوم تے اعلیٰ ترین تسی نعمت عطا کیتی ہے جدا احسان جتلا رہے ہو؟ فرمایا اذ بعث فیہم رسولا من انفسہم۔ اللہ فرماندے نے اسی اپنے ساری کائنات دے سردار پیغمبر، ساری کائنات دے اعلیٰ و عرفہ پیغمبر، کیڑے پیغمبر نے؟ نبی علیہ السلام نے فرمایا، سننے دارمی اندر حدیث موجود ہے، میرے محبوب فرماندے نے انا قائد المرسلین ولا فخر، انا سید المرسلین ولا فخر۔ نبی پاک نے فرمایا اللہ پاک نے منو سارے رسولاں دا سردار بنایا ہوئے، اللہ پاک نے منو سارے رسولاں دا قائد بنایا ہوئے، لیکن میں اس اندر فخر نہیں کردا۔ سارے رسولاں دے سردار، سارے نبیاں دے سردار، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم رب نے مبعوث کیتا ہوئے۔ فرمایا اذ بعث فیہم رسولا من انفسہم، فرمایا اسی رسول نو مبعوث کیتا ہے تواڈیاں جاناں دے اندروں۔ سننا توجہ کرنا، مصطفیٰ دی آمد مرحبا ہے، سرکار تشریف لے آئے نے، آپ علیہ السلام دی بیست حق ہے، آپ دی نبوت حق ہے، لیکن رب فرما رہے ہیں اذ بعث فیہم رسولا من انفسہم۔ رب فرماندا ہے اسی مصطفیٰ نو مبعوث کیا انہاں دیاں جاناں دے اندروں۔ میرا سوال ہے کوئی حل کرے، کیا مکہ پاک اندر رہنے والے قریشی جس قبیلے قریش دے اندر مصطفیٰ تشریف لائے نے، بنو ہاشم دے قبیلے دے اندر محبوب علیہ السلام دی پیدائش جس گھر اندر ہوئی ہے، سردار عبد المطلب دے پوتے نے، محبوب علیہ السلام سردار عبداللہ دے بیٹے نے، سیدہ آمینہ دے لخت جگر نے، محبوب علیہ السلام سردار ابو طالب، سیدنا امیر حمزہ، سیدنا عباس دے بھتیجے نے۔ یا سنیے جواب دیجئے میرے سوال دا، جدو پیغمبر علیہ السلام دے ددیال اور ننیال جڑے نے، جڑے قریش نے، جڑے بنو ہاشم اندر نے، بتلائیے اگر وہ نوری نے تو پھر جواب دیجئے، کوئی دلیل پیش کیجئے۔ اگر وہ نوری نہیں نے پھر مانیے من انفسہم تو مراد قرآن نے کیا کیا ہے؟ اگر پیغمبر دے ددیال نوری نے، اگر آپ دے ننیال نوری نے، اگر پیغمبر دے والد محترم سردار عبداللہ نوری نے، اگر سردار عبد المطلب نوری نے، کوئی دلیل پیش کیجئے۔ اگر مصطفیٰ دے چچا نوری نے پھر دلیل پیش کیجئے۔ اگر دلیل نہ پیش کر سکو پھر سنیے اہل الحدیث کا پیغام، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم۔ اللہ فرماندے نے اسی اپنے مصطفیٰ جناب محمد صلی اللہ علیہ وسلم نو انہاں دیاں جاناں درو پیدا کیتا ہوئے۔ سننا توجہ کرنا، میں کہا کرنا وا او پیغمبر دے دادا سردار عبد المطلب بشر نے، کہنے لگے جی جی بشر نے۔ میں کہا پھر مصطفیٰ نوری کس طرح نے؟ آپ دے والد محترم سردار عبداللہ بشر نے، پھر مصطفیٰ نوری کس طرح نے؟ وہ کہنے والو نور من نور اللہ نے، شرم نہیں آئی، حیا نہیں آیا، کس ان سے قرآنی دا انکار کر رہے ہو؟ تسی آندے ہو نور
من نور اللہ نے رب کی آندہ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد. اللہ فرماندے نے میں کسی اندروں پیدا نہیں ہویا، میرے اندروں کوئی پیدا نہیں ہویا. جڑا آندہ پیغمبر نور من نور اللہ نے کیا مانی ہے؟ پیغمبر اللہ دے نور دے وچوں نور نے، میں کیا کرنا ہوا؟ وہ اللہ دے بندو مصطفیٰ دے دادا سردار عبد المطلب بشر نے، مصطفیٰ بشر کیوں نہیں؟ آپ دے باپ عبداللہ بشر نے، مصطفیٰ بشر کیوں نہیں؟ آپ دی والدہ محترمہ سیدہ آمنہ بشر نے، مصطفیٰ بشر کیوں نہیں؟ آگے بڑھئے مصطفیٰ دے چاچے بشر نے، آپ بشر کیوں نہیں؟ آپ دے ننیال اور ددیال بشر نے، مصطفیٰ بشر کیوں نہیں؟ جے پیغمبر دے ددیال ننیال بشر نے پھر ماننا پڑے گا کل انما انا بشر مثلکم، پھر ماننا پڑے گا کل سبحان ربی حل کنت الا بشر الرسول. سنیے آل الحدیث تاکیدہ مصطفیٰ بشر نے لیکن آل الحدیث تاکیدہ کیے پیغمبر دی ذات بشر ہے لیکن آپ افضل البشر نے. جے سمجھنا ہے تے حدیث صحیح البخاری تے غور کرنا. میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے صحابہ اکرام نو نماز پڑھائی ہے. راوی نو شک ہے زور دی نماز ہے یا عصر دی نماز ہے، لیکن 4 رکعت والی نماز پڑھائی ہے. محبوب علیہ السلام نے 4 رکعت پڑھانے دی بجائے زور عصر دی نماز اندرو 2 رکعت پڑھائیاں نے. پھر میرے محبوب نے سلام پھیرے آوے تے گھر وال چل پے نے. پچھو صحابہ اکرام دی آپس اندر گفتگو جاری ہو گئی ہے. خیر نبی پاک نے آج 2 رکعت پڑھائیاں نے. کچھ صحابہ کہنے لگے کیڑی لوڑے پوچھن دی، مصطفیٰ جو کیتا ٹھیک کیتا ہوئے گا. کچھ صحابہ کہنے لگے محبوب نو پوچھئے تے صحیح نا محبوب جی نماز کم ہو گئی ہے یا تسی بھول گئے ہو. آخر کار سیدنا ذوالجدین رضی اللہ تن تیار ہوئے نے نبی علیہ السلام نا گفتگو کرنگے. سیدنا ذوالجدین رضی اللہ تعالیٰ میرے محبوب علیہ السلام دے دروازے تے پہنچے نے. ذوالجدین نے دستک دیتی ہے. نبی علیہ السلام باہر تشریف لے آئے نے. فرمایا محبوب جی ایک گزارش کرنا چاہنا. جی ذوالجدین فرماؤ کی کہنا چاہتے ہو؟ فرمایا محبوب جی نماز کم ہو گئی ہے یا تسی بھول گئے ہو. واہ کیسا ادب دا انداز ہے. فرمایا محبوبہ نماز کم ہو گئی ہے یا تسی بھول گئے ہو. نبی پاک نے فرمایا ذوالجدین جی یا رسول اللہ. فرمایا نہ تے نماز کم ہوئی ہے نہ میں بھولیا ہوا. فرمایا محبوب جی پھر 2 رکعت کیوں پڑھائیاں نے؟ نبی پاک نے فرمایا نہیں ذوالجدین میں تے 4 پڑھائیاں نے. ذوالجدین فرمان لگے محبوب جی پھر آج تسی 2 رکعت پڑھا آئے ہو. نبی علیہ السلام ذوالجدین نو نال لے آوے مسجد نبوی اندر پہنچے نے. صحابہ اکرام تشریف فرمانے. محبوب نے فرمایا میرے صحابہ صادق ذوالجدین، اے میرے صحابہ کیا ذوالجدین سچ کہندا وے؟ جی جی محبوب جی ذوالجدین سچ کہہ رہا وے. تسی 4 نہیں 2 رکعت پڑھائیاں نے. نبی پاک نے فرمایا میرے صحابہ اٹھو پھر 2 رکعت اور پڑھیے. نبی پاک نے 2 رکعت پڑھائیاں نے. سجدہ سہو کر کے سلام پھیرے آوے تے کی فرمایا ہے؟ فرمایا میرے صحابہ انما انا بشر مثلکم. فرمایا میرے صحابہ میں بشرہ مثل تواڈی. جے میں نماز اندر بھول جاواں تے پچھو سبحان اللہ کہہ دیتا کرو. کیا معنی ہے سبحان اللہ؟ محبوبہ تسی بھول گئے ہو تے اللہ بھولن تو پاکے. وما کان ربک نسیا، رب دی ذات نہیں جے بھول دی. پیغمبر خود فرما رہے نے انما انا بشر مثلکم، میں بشرہ مثل تواڈی. جے انج سمجھنا آوے تے میں اور انداز نہ گزارش کیتا کرنا کلمہ اسلام پڑھ دے ہو تے کی آندے ہو اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن نورہ. نہیں نور عبدو کیا دے توہین ہے. اشہد ان محمدن نورہ. جے نورہ پڑھیے تو پھر کیا رجے کی خیال؟ کوئی بندہ آئے کو پڑھا لکھا مولوی یا کہے کہ اشہد ان محمدن نورہ و رسولہ پڑھیے تے کلمہ اسلام درست ہے. ہر مکتبہ فکر دا مولوی بولے نہیں ایک کلمہ درست نہیں ہے، ایک کلمہ پڑھے بندہ مسلمان نہیں ہو سکتا.
میں کہا پھر سن کی پڑھاں گے؟ پڑھنا پڑے گا اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ، میں گواہی دینا اللہ تو علاوہ کوئی معبود مشکل کشا حاجت روا نہیں، میں گواہی دینا محمد کریم صلی اللہ علیہ وسلم اللہ دے بندے بھی نے تے اللہ دے رسول بھی نے۔ میں نہ اس وقت تک بندہ مسلمان ہو نہیں سکتا جب تک اہل حدیث دا عقیدہ قبول نہ کر لے، اس وقت تک اسلام داخل نہیں ہو سکتا۔ جی این سمجھ رہے تھے اور آسان کر کے سمجھا دینا، ایک بندہ عیسائی ہے یا یہودی ہے، انہیں مسلمان ہونا ہے تے کلمہ پڑھنا ہوئے تے کلمہ کی پڑھاواں گے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ، اس وقت تک بندہ مسلمان نہیں ہو سکتا، دائرہ اسلام اندر نہیں آ سکتا جب تک اہل حدیث دا عقیدہ پیغمبر بشر نے ادا اقرار نہ کر لے۔ لیکن سنو الحدیث دا کیتا، کوئی کہہ سکتا ہے پیغمبر نو بشر تے کہہ گیا ہوئے، ہاں کوئی شک نہیں مصطفیٰ بشر نے، لیکن سنی آلو سننا الحدیث دا کیتا، مصطفیٰ بشر نے لیکن افضل البشر نے، مصطفیٰ بشر نے لیکن آپ دا شان کیے، فرمایا یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول و اولی الامر منکم فإن تنازعتم فی شیء فردوہ الی اللہ والرسول ان کنتم تؤمنون باللہ والیوم الآخر ذالک خیر و احسن تأویلا۔ مصطفیٰ بشر نے لیکن آپ دی بات دی اتھارٹی تے مقام اتنا ہوئے، فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ مصطفیٰ بشر نے لیکن آپ دی بات دی اتھارٹی ہوئے، فرمایا یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ پیغمبر بشر نے لیکن آپ علیہ السلام دی اتباع دی اتھارٹی اتنی ہوئے، فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ پیغمبر بشر نے لیکن آپ دی بات دی اتھارٹی اتنی ہوئے کہ جڑا چھوڑ دے وے او دے بارے قرآن آندہ ہوئے، فرمایا وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ پڑھ لو نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ مصطفیٰ بشر نے لیکن آپ دا مقام کیے، فرمایا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ مصطفیٰ بشر نے سن اہل حدیث کی زبان دے الفاظ نے، پیغمبر بشر نے لیکن مصطفیٰ دا شان کیے، وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ مصطفیٰ بشر نے، عمر صاحب کدھر گیا نا سانو لا کے آپ بے وفا ٹر گیا، مصطفیٰ بشر نے لیکن آپ دا مقام کیے، فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ توجہ میری طرف کیجئے، مصطفیٰ بشر نے لیکن سنو اہل حدیث دا عقیدہ، پیغمبر بشر نے لیکن آپ دا شان مقام تے عزت رفت کیے، فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ پیغمبر دی ذات بشر ہے لیکن آپ دا مقام تے شان کیے، فرمایا انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ واسیلا۔
پیغمبر بشر نے لیکن اللہ نے شانہ کتنی بلندی تے لے جا کے سیرا کرا کے عطا کیتیاں نے. فرمایا سبحان الذی اسرع بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر. سن اہل حدیث تاکیدہ مصطفیٰ بشر نے لیکن شان تے مقام کیے. فرمایا یا ایہا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. پیغمبر بشر نے لیکن مقام کیے یا ایہا المدثر آپ بشر نے لیکن مقام کیے. فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم. مصطفیٰ دی ذات بشر ہے لیکن مقام کیے. فرمایا والضحى واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی. آپ بشر نے لیکن سن اہل حدیث تاکیدہ کتنا شان پیغمبر داوے. آپ ہے بشر نے لیکن شان مقام کیے. فرمایا الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک. مصطفیٰ بشر نے لیکن اہل حدیث انداوے مصطفیٰ افضل البشر نے آپ سید البشر نے. مصطفیٰ بشر نے لیکن بشریت دے اندر سب تو اعلیٰ ترین شخص نے. مصطفیٰ بشر نے لیکن آپ صحابہ تو افضل نے. مصطفیٰ بشر نے لیکن آپ اولیاء اتقیاء تو افضل نے. مصطفیٰ بشر نے سن صحابہ اکرام تے شان اندر بہت کم نے. میں کہنا ہوا سارے اولیاء مل جاون ایک صحابی دی عظمت دا مقابلہ نہیں. سارے صحابہ مل جاون ایک نبی دی عظمت دا مقابلہ نہیں. تے سارے نبیاں دی شان ایک طرف ہے تے سارے نبیاں تو بلند شان بھی اللہ نے مصطفیٰ نو عطا کیتی ہے. سننا فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین. پیغمبر دی ذات بشر ہے. آپ بشریت والرسول بن کے آئے نے تے بشریت دے اندروں آئے نے لیکن افضل البشر بن کے آئے نے. اکمل البشر بن کے آئے نے. اجمل البشر بن کے آئے نے. سید البشر بن کے آئے نے. سنیے پیغمبر بشر نے آپ دی آمد تے بے صدا کے لیکن سننا توجہ کرنا پیغمبر دی آمد ہوئی کس واسطے ہوئے. آپ دنیا اندر آئے کس واسطے نے. قرآن نے مقصد بھی بیان کیتا ہوئے. فرمایا یتلو علیہم آیات ہی. مصطفیٰ دنیا اندر آئے نے رب دی آیات نو تلاوت کرنے واسطے. پیغمبر دی آمد ہوئی ہے آیات الہیہ تلاوت کرنے واسطے. تے جیڑی آیات پیغمبر تلاوت کر دے رہے نے قرآن پاک دی آیات نے. تے قرآن پاک جس مہینے اندر آیا وے او مہینہ رمضان دا اپنے اختتام دے قریب ہے. مہینہ رمضان دا بس ایام معدودات ایویں تیزی نال ہی گزر گئے نے. تے اللہ دے علم اندر ہے اج دا دن مبارک نصیب ہوئے گا یا کل دی مبارک گھڑیاں بھی رمضان دران گیاں. یہ تے میرے اللہ دے علم اندر ہے آئندہ سال دوبارہ زندگی اندر رمضان نصیب ہوئے گا یا نہیں ہوئے گا. بے شمار ایسے دوست بھی موجود ہون گے جنہ دے پیارے والد محترم نے پچھلے رمضان اندر انہاں دے نال سحری تے افطاری کیتی ہوئے گی, نماز تراویح نال پڑھی ہوئے گی, لیکن اج باپ زندہ کوئی نہیں. باپ قبر اندر چلا گیا ہے, چہرہ چھپ گیا وے. کئی خوش نصیب ایسے بھی ہون گے
जिन्हां पिछले रमज़ान दे अंदर मां दे मुबारक हत्थां दे पक्के खाने खाधे होणगे सहरी अंदर अफतारी अंदर, लेकिन हुण वालदा मोहतरमा हयात नहीं रहियां, दुनिया ते नहीं रहियां। अगर वो नहीं रहे तो अनकरीब असां भी इत्थों जावन वाले हां, अनकरीब टुर जावांगे। रब दा पैगाम आ जाएगा, हुक्म आ जाएगा। क्यों? उसूल कुल्लु नफ्सिन ज़ाइक़तुल मौत, किसे जिंदा हयात नहीं जे रहना। इस रमज़ान नूं अपनी जिंदगी दा आखिरी रमज़ान ही समझ के गुजारिए। जिवें नबी अलैहिस्सलाम ने फरमाया सुनन इब्ने माजा अंदर, महबूब ने फरमाया जदों नमाज पढ़ने लगो तो अपनी नमाज नूं अपनी जिंदगी दी आखिरी नमाज समझ के पढ़िया करो। तो प्यारे अपनी इस्लाह कीजिए। इसी रमज़ान मुबारक दे अंदर जड़ियां मुबारक घड़ियां चंद मौजूद ने, जेड़े मुबारक एक दो अयाम मौजूद ने, इन्हां नूं गनीमत जानिए ते अपनी जिंदगी सवारिए। आइए कुरान की तरफ आइए। यतलू अलैहिम आयातिही, कुरान पढ़िए। कुरान पढ़ने वास्ते मुस्तफा तशरीफ ले आए ने। मैं तो इंज भी मिसाल दे के समझाना, जे हुकूमत पाकिस्तान ऐलान करे, तवज्जो है, नवे पाकिस्तान चो पुराने चो, पिछले साल जो मैं आया सो तो नवे सो, हुण आया तो पुराने च आ गए। चलो, अगर हुकूमत पाकिस्तान ऐलान कर दे कि 3 दिन का टाइम है, मशीन भी असी देने, केड़ी भला दसो है? आ वेख लो, आ बंदे नूं कितना पता है। हजे आते भाबियां च वली कोई नहीं। चलो, जे हुकूमत पाकिस्तान ऐलान करे कि असी मशीन भी देने आ नोट बनाने वाली, तो पाकिस्तान सब तो बड़ा नोट केड़ा है? उच्ची बोलो, भावें मैनू ना 5000 दो, पर उच्ची बोलो तो सही ना। पाकिस्तान अंदर सब तो बड़ा नोट है 5000 का। अज वजीर आजम शहबाज शरीफ साहब ऐलान कर दें, हुकूमत ऐलान कर दे बई हर बंदे नूं मशीन भी दी जाएगी, तो नोटां वाला कागज़ भी दिता जाएगा, तार भी दी जाएगी, तो उस बंदे नूं स्टैंप भी दे देंगे। जिन्ने नोट बना सकते हो 3 दिन का टाइम है, बना लो। तुहाडे वास्ते खुली सेल लग गई। तुहाडे जो केड़ा एडा शरीफ होएगा जिहड़ा आखेगा नहीं मैं तो नहीं बनाने? की ख्याल है? कोई कहेगा मैं मशीन नहीं लैनी, मैं नोट नहीं बनाने, मैं पैसे नहीं लैने। अज दुनिया के माल वास्ते ऐलान हो जाए तो हर बंदा इस सेल नूं लूटने वास्ते दौड़ पवेगा। जो रब ने ऐलान कर दिता वे रमज़ान अंदर करो एक नेकी ते अजर मैं 700 दा अता कर देंगा, यदी फिक्र क्यों नहीं जे कर दे? अल्लाह दे बंदो, आखरत दी जड़ी सेल लग गई, नेकियां जड़ियां आखरत अंदर काम आन गईयां, नेकियां दी सेल तो फायदा क्यों नहीं जी उठांदे? फरमाया लक़द मन्नल्लाहु अलल मुमिनीन इज़ बअस फ़ीहिम रसूलन मिन अनफुसिहिम यतलू अलैहिम आयातिही। मुस्तफ़ा कुरान पढ़ने वास्ते आए ने। अल्लाह दे बंदो, पैगंबर दी आमद दा मकसद कुरान की तिलावत करना वे। आयात इलाहिया पढ़िए, कुरान पढ़िए। अगर चाहते हो अल्लाह तुहाडे अकीदे नूं शिरक तो पाक कर दे, रब दा कुरान पढ़िए। अगर बिदत तो बचना चाहते हो, कुरान पढ़िए। अगर चाहते हो अल्लाह तुहाडियां नस्लां अंदर खैर पैदा कर दे, कुरान पढ़िए। अगर चाहते हो अल्लाह तुहाडे घर अंदरों बीमारियां ते परेशानियां ते नहूसत नूं खत्म कर दे, रब दा कुरान पढ़िए। आंदे हो हजरत जी साडे घर अंदर जादू दे असरात ने, मैं ना कुरान पढ़िए। हजरत जी छींटे वजदे ने खून दे, मैं ना कुरान पढ़िए। हजरत जी साडे जड़े पैसे ने वो कट्टे जाते हैं, मैं ना कुरान पढ़िए। जड़ा आंदा है हजरत जी साडे घर दे अंदर ते जादू दे असरात ने, मैं ना कुरान पढ़िए। कुरान पढ़ना तुसी शुरू कर दो, अल्लाह बहार किवें अता करेगा। दो हदीस सुनिए ते अपनी बात नूं खत्म कर दे। हदीस पाक पे गौर करना। मेरे तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबी ने, फकीह उम्मत, मुहसिन उम्मत रसूल, इमामुल मुहद्दिसीन, हर मोमिन दे महबूब सैयदना अबू हुरैरा रज़ी अल्लाह तआला फरमाते हैं, नबी रहमत जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, जो लोग कुरान पाक पढ़ने वास्ते इकट्ठे होंदे ने, जो लोग कुरान पाक की तिलावत करते हैं, पहला इनाम अल्लाह की देंदा वे दुनिया दे अंदर। फरमाया नज़लत अलैहिमुस सकीना, महबूब ने फरमाया अल्लाह आसमान तो उन्हां ते सुकून नाज़िल कर देंदा वे। अज हर बंदा शिकवा करदा वे, हजरत जी नौकरी भी अच्छी है, जॉब भी अच्छी है, पैसा ते दौलत ते मकान ते कोठी ते बंगला ते औलाद भी है, लेकिन सुकून कोई नहीं। सुकून कोई नहीं, सुकून दियां गोलियां खा के फिर नींद आंदी है, लेकिन सुनना रब की आंदा वे। महबूब अलैहिस्सलाम ने की फरमाया है? नबी अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा बंदा कुरान पढ़दा है नज़लत अलैहिमुस सकीना, फरमाया अल्लाह उस पे सुकून नाज़िल करेगा। वगशियतहुमुर रहमा, ते अल्लाह दी रहमत उस बंदे नूं ढांप लैंदी है।
اور رحمت دی دعا کرانا مولوی جی حالات بڑے ماڑے نے دعا کر دو اللہ ساڑھے تے رحم کر دے وہ اگر چاہتے ہو اللہ دی طرف رحمت نصیب ہو جاوے قرآن پڑھیے فرمایا وغشیتہم الرحمہ اللہ دی رحمت ڈانپ لیندی ہے اگلے الفاظ کی نے وحفتہم الملائکہ اللہ دے فرشتے پروٹوکول دے نال انہاں نو گھیر لیندے نے وذکرہم اللہ فی من عندہ نبی پاک نے فرمایا اللہ تبارک و تعالی قرآن پڑھنے والے بندے دا قرآن پڑھنے والے جوان بزرگ دا قرآن پڑھنے والی بچی قرآن پڑھنے والی عورت دا خاتون دا اللہ تبارک و تعالی قرآن پاک نو پڑھنے والیاں دا ذکر اپنے پاس عرش تے کردا ہوئے یار سلام نہیں اس بندے نو جڑا مسجد عباد الرحمان اندر بیٹھ کے قرآن پڑھے تے او دا نام اللہ عرش تے لوے جڑا قرآن مسجد اندر بیٹھ کے مانا والا اندر پڑھے اللہ اپنے عرش تے اس دا ذکر کر دے وے اس تو بڑا شان تے مقام کیے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم قرآن پڑھئے قرآن پاک پڑھنے تو اللہ اجر دے گا معروف حدیث جامع ترمذی اندر میرے محبوب نے فرمایا جڑا بندہ قرآن پاک پڑھدا ہوئے اللہ ایک حرف دے بدلے 10 نیکیاں دیندا ہوئے پھر میرے محبوب نے فرمایا میں اے نہیں کہندا کہ الف لام میم ایک حرف ہے بلکہ نبی پاک نے فرمایا الف ایک حرف ہے لام دوسرا حرف ہے میم تیسرا حرف ہے فرمایا جڑا الف لام میم پڑھے گا اللہ 30 نیکیاں عطا کرے گا تے رمضان المبارک اندر نیکی دا اجر ودا ہوئے جے میں بات کہہ دیا مبالغہ نہیں ہوئے گا محبوب کی فرما رہے نے جڑا رمضان اندر الف لام میم پڑھے گا اللہ انہوں تقریباً 2100 نیکیاں عطا کر دے گا فرمایا اللہ قد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم اے مقام تے شان تے عزت تے عظمت تے وقار ملتا ہے قرآن پاک دی وجہ تو آخرت اندر بھی کامیابی ملے گی قرآن پاک نو پڑھنے دی وجہ تو حدیث پاک پہ غور کرنا میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی نے سیدنا ابو امامہ باہلی رضی اللہ تعالیٰ عنہ وہ اس حدیث دے راوی نے وہ فرماندے نے نبی پاک نے فرمایا اقرأ القرآن لوگوں قرآن پڑھیا کرو کیونکہ قیامت والے دن قرآن پاک اپنے پڑھنے والے دے حق دے اندر آکے اللہ دے کول سفارش کرے گا دوسری حدیث پاک میرے محبوب نے فرمایا قرآن پاک اپنے پڑھنے والے دے حق دے اندر اللہ دے سامنے سفارش کرے گا تے رب تعالیٰ قرآن پاک دی سفارش نو پڑھنے والے دے حق اندر قبول فرمان گے قرآن پاک کہے گا اے اللہ اس بندے نو عزت عطا کر دو نبی پاک نے فرمایا اللہ اس نو پوشاک کے عزت دا لباس پہنان گے قرآن پھر سفارش کرے گا اللہ اس نو تاج عزت عطا کرے گا قرآن پھر سفارش کرے گا اللہ دی ذات اس بندے نال راضی ہو جائے گی اگر قیامت دی کامیابی چاہتے ہو سب تو بہترین سفارش قرآن دی سفارش حاصل ہوئے گی یہ جڑے آندے نے جناب علی کوئی شک نہیں آخری الفاظ پہ غور کیجئے سب تو بہترین سفارش انسان دا عمل کرے گا اے بے دین اور جاہل قسم دے لوگاں نے کیا کوئی بات نہیں نماز دی کوئی لوڑ نہیں تو انو جناب والا قرآن پڑھنے دی کوئی لوڑ نہیں اور کہا گیا نہ قرآن نہ پڑھنا قرآن تے 50 علوم تے دسترس نہ ہووے تے قرآن سمجھ نہیں آندا اور اللہ دے بندوں کس گمراہی اندر امت نو دھکیل رہے ہو میں کہا کرنا صحابہ میٹرک FA BA میں نے نہیں کیا اونٹ اور بکریاں چرانے والے قرآن سمجھ گئے حق سمجھ گئے ہدایت سمجھ گئے رب فرما رہا ہے وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ هَلْ مِن مُدَّكِرٍ فرمایا اسی قرآن نو آسان نازل کیتا ہے کوئی ہے اس نو سمجھنے والا اور کہنے والو قرآن نہ پڑھنا اسی بخشا لواں گے ساڑی بات ہو جو اسی تواڈی شفاعت کر لیں گے جائیے قرآن پڑھیے رب تعالیٰ نے چیلنج دے انداز اندر بات کیتی ہے فرمایا مَنْ ذَا الَّذِي يَشْفَعُ عِندَهُ إِلَّا بِإِذْنِهِ فرمایا کون ہے جڑا رب دی عدالت اندر رب تے اذن تو بغیر سفارش کرے گا سنیے میرے الفاظ تے غور کیجئے جائیے پورا قرآن پڑھیے ذخیرہ حدیث سے صحیحہ پڑھ جائیے ایک قرآن دی آیت لائیے ایک حدیث سے صحیح لائیے رب تعالیٰ نے یا رسول اللہ نے جتنیاں گدیاں پاکستان اندر موجود نے جتنے اصلی اور جعلی پیر موجود نے کسی ایک گدی دا کسی ایک آستانے دا کسی ایک پیر دا نام لیا ہو کہ فلاں پیر دی بات ہو جانا فلاں جناب علی پیر دے مرید بن جانا فلاں آستانے تے جانا فلاں درباروں مزار تے جانا ایک قیامت نو تواڈی سفارش کرنگے میں اللہ انہاں دی سفارش قبول کراں گا اگر کسی دا نام لیا تو دلیل بیان کیجئے لائیے دلیل لائیے رب نے فرمایا ہوئے یا رسول اللہ نے فرمایا ہوئے بابا علی حجویری نو
اسا قیامت والے دن سفارش دا حق دیاں گے. رب اور رسول نے فرمایا ہوئے بابا فرید الدین نو اسی قیامت والے دن شفاعت دا حق دیاں گے. بابے قیم سائی نو اسی شفاعت دا حق دیاں گے. رب نے فرمایا ہوئے امام بری نو یس جناب علی شہباز لال کلندر نو اس نو جناب علی یا سخی سرور نو یا عبداللہ شاہ غازی نو یا جتنے پاکستان اندر زندہ اور مردہ پیران دے دربار موجود نے کوئی جیند ہے یا رب نے فرمایا ہوئے اسی فلاں ملنگ نو فلاں سجادہ نشین نو فلاں آستانہ عالیہ والے نو فلاں گدی نشین نو فلاں صاحب زادے اور سید زادے نو فلاں نو اسی شفاعت دا حق دیاں گے. اگر نام قرآن اندر حدیث اندر ہے تو لائیے نہیں پیش کر سکو گے. سنیے اہل السنہ اہل الحدیث دا پیغام. ہاں ایک ہستی ہے ایک شخصیت ہے جنہوں نے اللہ قیامت والدن سفارش دا حق عطا کرے گا. انہیں امام اہل حدیث ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات ہے. محبوب تو علاوہ کسی دے بارے نس موجود نہیں ہے. انہوں نے شفاعت دا حق ملے گا. سنیے اہل الحدیث دا پیغام. پیغمبر دی ذات نہ جڑیے آپ دی تعلیمات نہ جڑیے. پیغمبر قیامت نو سفارش کرنگے اور آپ جس مقصد واسطے آئے نے اس مقصد نو پہچانیے اس مقصد دے مطابق زندگی گزاریے. یتلو علیہم آیات ہی مصطفیٰ دی آمد دا پہلا مقصد ہے قرآن دی آیات نو تلاوت کرنا. اور قرآن پاک دے بارے محبوب فرما گے قرآن پاک قیامت والدن بندہ مومن دے حق اندر سفارش کرے گا. اے اہل سنت اہل حدیث تے جوانوں بزرگوں بوڑھو پیغام اہل حدیث عام کیجئے. لوگاں نو رب دے قرآن نہ جوڑیے مصطفیٰ دی حدیث نہ جوڑیے. ہاں میں سمجھنا مولوی کیوں قرآن تو دور کر دینے. مولوی نو پتہ ہے جے کوئی قرآن ترجمے نہ پڑھ گیا پھر ساڑی روٹی روزی جڑی ہے جڑا کل ساتا تیجا چالیا جتنی خرافات و بدعات اسی داخل کیتیاں نے ایک خطرے اندر جان گیاں. پھر ساڑے پیٹ دا مسئلہ ہے. سنو اہل حدیث دی دعوت. پیٹ جاندہ ہے جائے جان جاندی ہے جائے. روزی روٹی کسی مقتدی دے ہاتھ اندر نہیں ہے. روزی روٹی دا ذمہ رب نے لیا ہے. رب رازق ہے اور رزق دینے والا ہے. لیکن اسی روزی روٹی دے پیچھے آج تک اپنی امت نہ تگا نہیں کیا. میں باوجود تواڈے سامنے حاضر ہاں. رب اکبر دی قسم ہے میرے اندر میری جماعت دے خطبہ اندر ہزاروں بیسیوں کمیاں کوتاہیاں گناہ غلطیاں موجود ہون گیاں. لیکن اس منبر تے بیٹھ کے اس مسند تے بیٹھ کے آج تک اسی اپنی قوم نہ دھوکا نہیں کیتا. امت دے سامنے اسی غلط بیانی نہیں کیتی. امت دے سامنے یا رب دا قرآن بیان کیا یا قرآن دا پیغام بیان کیا یا محمد کریم دی حدیث بیان کی اور پوری امت نو دعوت دیاں گے. جائیے لوگاں دے سامنے رب دا قرآن کھول کے رکھیے. ہاتھ جوڑ کے گزارش کیجئے اگر شرک بدعات تو بچنا چاہتے ہو اگر دنیا آخرت دی کامیابی چاہتے ہو رب دا قرآن ترجمے نہ پڑھیے. حدیث صحیحہ پڑھیے. بخاری مسلم ابو داؤد ترمذی نسائی ابن ماجہ پڑھیے. جدو تسی لوگاں نو قرآن دا ترجمہ پڑھا دو گے لوگ قرآن دا ترجمہ پڑھن گے. صحیح البخاری پڑھن گے. صحیح حدیث دا ذخیرہ پڑھن گے. انشاءاللہ پھر رب دی رحمت و فضل اللہ مسلک اہل حدیث غالب آ کے رہے گا. پھر ہر ترجمہ قرآن پڑھنے والا ہر حدیث صحیحہ پڑھنے والا اللہ دی رحمت نہ مسلک اہل حدیث قبول کرے گا. اور اللہ دی زمین تے رب دی زمین تے حقانیت اگر کوئی مسلک ہے وہ صرف اہل الحدیث نے. باقی سب گمراہی دے نام تے گورک دندے نے. حق اور ہدایت دا نام ہے. رب دے قرآن دی صورت اندر میرے پیغمبر دی صحیح حدیث دی صورت اندر وہ مسلک اہل حدیث ہے. آج نہیں تو کل انشاءاللہ قرآن و حدیث دی دعوت عام ہو کے رہے گی. مسلک اہل حدیث دا پیغام عام ہو کے رہے گا. مسلک اہل حدیث غالب آ کے رہے گا. اللہ کو دعا ہے اللہ اسی تے زندہ رکھے اسی تے موت عطا فرما دے. وما علینا الا البلاغ المبین.